السلام علیکم، امید اے سارے بھرا ٹھیک ہووو گے۔ حالات ایسے بن گئے آ کہ ہن پی ٹی I اگر آ کے بہہ گئی اے، اگر تاں اوہ بیٹھی رہندی آ تے حکومت وڑ گئی، تے اگر اسٹیبلشمنٹ اوہناں نال کوئی ڈیل کردی آ تے عمران خان باہر آندا اے تے جیہڑے باہر نیں سارے، اوہ سارے فیر اندر جان گے۔ ہن دیکھو کی بندا ایہناں دا۔ بہرحال اوہ آ کے بیٹھ تاں گئے آ، تے ہن اگر عمران باہر آئے گا نا، تے ایہہ ٹوٹل کابینہ جیہڑی اے، ٹوٹل جیہڑے لوک نیں، اوہ جان گے سارے فیر اندر، تے مزہ آئے گا۔ السلام علیکم، امید اے سارے بھرا ٹھیک ہووو گے۔ حالات ایسے بن گئے آ کہ ہن پی ٹی I اگر آ کے بہہ گئی اے، اگر تاں اوہ بیٹھی رہندی آ تے حکومت وڑ گئی، تے اگر اسٹیبلشمنٹ اوہناں نال کوئی ڈیل کردی آ تے عمران خان باہر آندا اے تے جیہڑے باہر نیں سارے، اوہ سارے فیر اندر جان گے۔ ہن دیکھو کی بندا ایہناں دا۔ بہرحال اوہ آ کے بیٹھ تاں گئے آ، تے ہن اگر عمران باہر آئے گا نا، تے ایہہ ٹوٹل کابینہ جیہڑی اے، ٹوٹل جیہڑے لوک نیں، اوہ جان گے سارے فیر اندر، تے مزہ آئے گا۔